السلام علیکم ناظرین، سجاد جانی ود ٹیم اینڈ ود اچھو خان صاحب ساڈے نال۔ اج دا جیہڑا ٹی ٹائم آ، ایہدے وچ پہلا سوال یار، بغیر ٹائم ضائع کیتیوں۔ ہاں جی۔ پہلا سوال میں تہانوں کرن لگا، اوہدا تسیں جواب دینا۔ بغیر ٹائم ضائع کیتیوں سوال کریے خان صاحب۔ پتا کی، اسیں ہور گلاں کردے رہنے، ڈائریکٹ سوال کرنا چاہیدا۔ کرو، کرو۔ لو جی، پہلا سوال ایہہ آ کہ جا رے جا او ہرجائی، دیکھی تیری دلداری، دل دے کر میں کر بیٹھی دل کے دشمن سے یاری۔ تجھ کو آنکھوں میں بھر کے مر گئی میں تجھ پہ مر کے، پتھر کی پوجا کر کے ہاری میں ہاری، جا رے جا۔ ٹک ٹک ڈنگ ڈنگ ٹک ڈنگ ٹک ڈنگ۔ پہلا سوال روٹی دا اے۔ کہ کیہڑا ملک ایسا جیہدے تن نام نیں؟ استاد جی۔ ہاں جی۔ چائنا۔ چائنا، دوجا نام؟ چائنا، چین، چچنیا۔ چچنیا کیہڑا نام آ؟ چچنیا ملک آ استاد جی، ایہہ چین نوں چچنیا کہندے آ۔ استاد جی نہیں، میں دسنا۔ ایداں دے اوہدے 10 نام نیں۔ چائنا، چین، چچنیا، چنیاوی، چکنیو، چینگا چیکا۔ استاد جی، میری واری۔ ہاں جی۔ استاد جی، برازیل۔ برازیل دے باقی دو نام دس۔ برازیل، سوڈان تے اٹلی۔ تیرے میں ایہو جیہی اٹلی اے نا اک ادھروں۔ ہاں، کھبے ہتھ دی۔ ہاں، اٹلی ہوں میں، اٹلی ہوں، پھولوں سے میں نکلی ہوں۔ ہاں جی۔ جیہنے ہسٹری پڑھی نا، اوہدے کول پچھیا کرو۔ اچھا، چل دس فیر۔ میں پڑھی استاد جی۔ اچھا توں، اچھا، ہاں جی۔ دبئی۔ ہاں۔ UAE۔ ہاں۔ تے یونائیٹڈ کنگڈم۔ نہیں، ملکاں دے ناں دس۔ تن نام۔ ہاں، تن۔ نہیں، UAE۔ میری گل سن، میری گل۔ اچھا، اچھا۔ میری گل سن لا، گل سن لا۔ UAE English چ کہہ تا توں۔ متحدہ عرب امارات۔ اوئے، UAE ایہنوں کہندے۔ یار، ایہنوں ہی، ایہہ ناں نہیں ہیگے۔ ایویں نہیں، UAE، متحدہ عرب۔ یار، ایداں تے امریکہ، ہاں۔ امریکہ تے USA۔ اے نہیں، اوہدے جینوئن تن نام نیں، یعنی ہندی یا اردو یا انگلش یا فارسی نا، اوسے اکو لینگویج دے وچ ہی اوہدے تن نام نیں، انگلش دا نہیں ہیگا وچ۔ ہاں جی۔ انڈیا بھا جی۔ ہار گئے تسیں۔ ہاں۔ ہار گئے۔ اوہ کداں ہار گئے جی؟ انڈیا ہی آ۔ انڈیا، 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 استاد جی، انڈیا۔ کیہا انڈیا ایڈا۔ آہو، تے ہار گئے نا۔ کداں؟ ہار گئے نا، تن دسنے سی نا، اوہنے اکو دسیا بس۔ نہیں، میں اگلا وی دسدا جی۔ ہاں جی، انڈیا۔ انڈیا، بھارت، ہندوستان۔ ہاں۔ تاڑی وجاؤ ذرا۔ تے ایہدے چ ساڈا غلط سیگا؟ ہاں جی، اوہ چ انگلش نہیں ہیگا۔ انڈیا، بھارت، ہندوستان۔ Very good, very good. یس۔ اگلا سوال، اگلا سوال جی۔ اگلا سوال ایہہ آ۔ اسیں جتے گئے، ہن تہانوں چاہواں پے گئیاں جی۔ دسدا ڈٹدا تہانوں۔ ہاں جی۔ اگلا سوال ایہہ آ، پاکستان دی قومی سبزی کیہڑی اے؟ ہاں، ہاں۔ جداں قومی پرچم ہوندا نا، قومی ترانہ، ہاں جی، ہاں جی۔ ایداں پاکستان دی قومی سبزی کیہڑی اے؟ اور ایہہ نہیں کہ 40 ناں لے لینے، اکو ہی دسنی اے۔ ہاں جی۔ باتھو۔ باتھو، باتھو، ایہہ غلط آ۔ باتھو غلط آ۔ جی بھائی۔ ساگ۔ وعلیکم السلام۔ ہاں جی۔ لوبیا۔ لو بھئی اج، لو بھئی اج تسیں ویکھنا۔ لو بھئی اج فیر۔ خان صاحب، تسیں دسو۔ جی۔ پاکستان دی قومی سبزی کیہڑی اے؟ آلو۔ تیرا میرا مکا چالو۔ نہیں خان صاحب۔ اچھا جی، ٹھیک اے۔ ہار گئے؟ ہار گئے۔ ہاں جی، سوہنی صاحب۔ کڑھی بھا جی۔ کی؟ کڑھی، کڑھی پکوڑا۔ کڑھی کیہڑی سبزی ہوندی اے؟ کڑھی کوئی سبزی نہیں۔ کڑھی کیہڑی شے، تیری اکھ توں لکا۔ او بھائی، کڑھی کیہڑی سبزی آ؟ کڑی تے ہس بول وے۔ ہاں۔ گانے آ ایہہ کڑی۔ یار۔ استاد جی۔ ہار گئے۔ چکتندنار۔ نہیں، اک منٹ ٹھہر جی۔ چکتندنار نہیں جیہڑی ہوندی؟ اک منٹ بھائی۔ چکتندنار۔ لو، چکتندنار۔ اک چکتندنار کرے ہوشیار۔ چھولیاں دی دال۔ ہیں؟ چھولیاں دی دال۔ ہاں جی، آ بیٹھا تہاڈے نال۔ نہیں، ہاں جی۔ اک منٹ بھائی۔ ہاں جی۔ سیویاں بھا جی۔ او یار، سوہنی خدا دا ناں، سیویاں کیہڑی سبزی؟ اچھا، سیویاں کھاندے نہیں بندے؟ اوہ سبزی کیہڑی آ؟ تے سب، ہاں۔ آلو سیویاں۔ تے ہن تے خان صاحب سبزی آئی نہیں وچ۔ بھائی نہیں، آلو پیندے نہیں سیویاں چ۔ پیندے آ، آلو کیہڑا چھال مار دیندے، پر پائی دے نہیں۔ بریک بریک کر کے، لونیاں پکائی دی، نمکین۔ ہاں، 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 ہاں۔ نمکین، سریلی جیہی کر کے۔ مزیدار۔ املی پا کے۔ استاد جی۔ وچ۔ ہار گئے؟ نہیں جی، چھولیا۔ آہ دیکھ لو جی۔ ہار گئے یار، ہار گئے۔ مکرونی، مکرونی۔ ہار گئے، ہار گئے۔ بھا جی، گل ایہہ آ، پاکستان دی قومی سبزی آ جی بھنڈی توری۔ واہ! جیہنوں لیڈیز فنگر وی کہندے آ۔ بالکل صحیح۔ لیڈی فنگر وی کہندے نیں۔ بالکل صحیح۔ اچھا جی۔ اوہ بھنڈی توری ہور ہوندی جے، بھنڈی ہور ہوندی۔ اوئے اوہی بھنڈی۔ اچھا، ایہہ دسو، پاکستان دا قومی رس کیہڑا وا؟ کیک رس۔ چاہ رس۔ ایدھر بھا جی، ٹوپی والا رس۔ بس، بس۔ برقعے والا رس۔ ہیں؟ برقعے والا رس۔ او یار۔ بنارس۔ استاد جی، رس اک ای ہوندا اے، اوہ کیہڑا اے؟ کیک رس ہوندا یا؟ رس، رس دا مطلب جوس۔ جوس۔ اچھا۔ گنے دا، گنے دا۔ ہاں۔ ہاں۔ بجھارتاں پائیاں نیں، سدھا کہو جوس کیہڑا؟ اچھا جی، تیسرا سوال۔ تیسرا سوال بھا جی ایہہ اے، کیہڑا ایسا شہر آ، کیہڑے ملک دا کیہڑا ایسا شہر آ جیہنوں ٹھگاں دا شہر کہیا جاندا؟ چال چونک۔ لا۔ نہیں، لائی آباد۔ یار، صحیح دسو یار۔ یار، دسو یار۔ دسو۔ ٹھگاں دا چوک کہیا جاندا؟ ٹھگاں دا شہر کہیا جاندا۔ کیہڑے ملک دا اک ایسا شہر آ جیہنوں ٹھگاں دا شہر کہیا جاندا؟ ٹھگستان۔ ہاں جی سونی صاحب، ہن دسو۔ ہن ویکھ لے کتے۔ گھما رہے۔ گھما، گھما، گھما۔ ایہہ ویکھیا وا ایہنے۔ کوئی آپشن، ہنٹس؟ استاد جی، سنگاپور تے نہیں؟ نہیں۔ ہنٹس کوئی استاد؟ نہیں۔ ٹھگاں دا شہر۔ ٹھگاں دا شہر۔ اوہدی کوئی شے مشہور؟ ہاں۔ کیہڑی؟ ٹھگ۔ کہن تے دے آ۔ ٹھگ۔ ٹھگ کوٹھے اتوں کاواں وے۔ ہاں۔ ٹھگاں دا شہر۔ ٹھگاں دا شہر اے جی۔ ٹھگ جاگلے۔ ہاں، دسو۔ دس۔ لو جی، ہنٹ دسدا۔ ملک دس دیو۔ ہنٹ دسدا۔ اک لفظ چ دساں گا ہنٹ۔ ہاں جی۔ فلم۔ آ گیا۔ بمبئی۔ بنارس۔ ہاں۔ اک منٹ، اک منٹ، کلیئر تے کر۔ بنارس، بنارس شہر اے نا جیہڑا؟ ہاں جی۔ انڈیا دا بنارس۔ اوتھے دے ٹھگ مشہور نیں۔ بنارسی ٹھگ۔ اوہ توں کہندا اوہدی کوئی شے مشہور سا تے اوہدا پان، اوہدا بنارس دا وی مشہور آ۔ بنارسی ساڑی مشہور آ۔ پان، کھا کے پان بنارس والا۔ پتی، پتی۔ پتی مشہور آ۔ بنارسی پتی۔ بنارسی پتی، اوہ وی مشہور آ۔ بنارسی پتی بھائی، بنارسی ساڑی، بنارسی بنارسی ساڑی۔ ہاں جی۔ بنارسی ٹھگ۔ بنارسی تے فلم دا ہنٹس کیوں دتا؟ بنارسی ٹھگ فلم نہیں؟ فلم ہیگی بنارسی ٹھگ۔ یار، ہیگی۔ ہٹ فلم آ۔ میں پاگل۔ یہ بچپن کا پیار اگر کھو جائے گا، دل کتنا خالی خالی ہو جائے گا۔ یہ بچپن کا پیار اگر کھو جائے گا، دل کتنا خالی خالی ہو جائے گا۔ تیرے خیالوں سے اسے آباد کریں گے، تجھے یاد کریں گے۔ جب ہم جواں ہوں گے، جانے کہاں ہوں گے، لیکن جہاں ہوں گے وہاں فریاد کریں گے، تجھے یاد کریں گے۔ Very good. جب ہم جواں ہوں گے۔ جھولی وچ پا دانے، او بکری مائے دی، او توں چھڈ پردیس گیوں۔ جب ہم جواں ہوں گے، جانے کہاں ہوں گے، لیکن جہاں ہوں گے وہاں فریاد کریں گے، تجھے یاد کریں گے۔ تتی ریت کڑاہیاں دی۔ واہ رے واہ۔ تتی ریت کڑاہیاں دی، چھلا میرا ماہی لالیا، رات دا ناراض ہویا۔ جب ہم جواں ہوں گے۔ ایہہ سانوں کہہ لین دیندا تسیں، آپے صحیح پھڑ لینا سی۔ تیرا اونا ای 1.25 لکھ آ، آہو۔ جیہڑا توں کہہ۔ آہو۔ توں جب ہم نہیں کہنا۔ ہاں۔ چلو جی۔ ہاں۔ ہاں، سوہنے دا، سوہنے دا دل ماہیا۔ جب ہم جواں ہوں گے، جانے کہاں ہوں گے، لیکن جہاں ہوں گے وہاں فریاد کریں گے، تجھے یاد کریں گے۔ کولے چ دہیں ماہیا، تیری میری وگڑ گئی صابن دی گاچی توں۔ جب ہم جواں ہوں گے، جانے کہاں ہوں گے۔ کنیں مندری پائی رکھساں۔ واہ۔ اوئے آپ ذلیل ہوساں، تیرے ابے نوں شکایت لاؤنی۔ جب ہم جواں ہوں گے، جانے کہاں ہوں گے۔ بڑے وقتاں نال بنایا ہاں اک آلھنا، ککھ شکھ چن کے۔ اوئے اجے پہلی رات ای نہیں گزری، اوئے آیا بدل چمن تے گن کے۔ ہکے شاخ تے بجلی ڈھاندی رہی، پورے چمنستان نوں پڑھ کے۔ او میرے سڑے ہوئے گھر اتے ناصر شاہ، او میرا سجن نہ آیا سن کے۔ جب ہم جواں ہوں گے، جانے کہاں ہوں گے۔ بکری دی جھل سیتی، بکری دی جھل سیتی، محبوب وی نہیں ملیا، ایویں دیہاڑی گل کیتی۔ جب ہم جواں ہوں گے، جانے کہاں ہوں گے۔ ایسے ہنستی تھی وہ، ایسے چلتی تھی، چاند کے جیسے چھپتی اور نکلتی تھی۔ ایسے ہنستی تھی وہ، ایسے چلتی تھی، چاند کے جیسے چھپتی اور نکلتی تھی۔ سب سے تیری باتیں، تیرے بات کریں گے، تجھے یاد کریں گے۔ جب ہم جواں ہوں گے، جانے کہاں ہوں گے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات، خان صاحب، بڑی گل آ، ٹھنڈا حمام ہوندا۔ واہ واہ واہ، پتھر دا جگ ہوندا۔ واہ۔ کروڑ دی گری ہوندی اے۔ واہ۔ کٹیا بتاؤ ہوندا۔ لکڑ دا جن ہوندا۔ ادھا آلو ہوندا۔ چھوٹا اخروٹ ہوندا۔ واہ رے واہ۔ ڈب نہ منجی لائی۔ ڈب نہ منجی لائی ہوندی۔ جیب سرہانا پایا ہوندا۔ گولا ہوندا جی، جیہنوں منہ تے فوار وجدی۔ پر، پر، پر۔ ہاں، چھوٹا رچھ ہوندا۔ پنڈ چ بڑا رولا ہوندا۔ اوئے۔ کہندا، خان صاحب کہندے، "ایہہ پانا وچ، ایہہ پانا۔" ہاں، ہاں، کلی تے لاش ٹنگی ہوندی آ۔ پیلی گرگابی ہوندی آ۔ ہاں۔ ہاں۔ گرگابی۔ گربابی۔ گربابی۔ پیلی گرگابی ہوندی۔ واہ، واہ۔ او مرغابی۔ مرغابی، پیلی۔ پاپا۔ ہاں، ہاں جی۔ ہاں، گٹھا کھودا ہوندا۔ آہا، واہ، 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 ڈھولکی چ اچار پایا ہوندا۔ واہ، واہ، گندا کارپٹ ہوندا، واہ، واہ، واہ۔ گندا کارپٹ۔ اندھا زنانہ ہوندا۔ ہاں، سلاں والا ہاتھی ہوندا۔ بلا چوہا ہوندا گلا۔ بھجیا، بھجیا۔ میں بھن گیا۔ یار۔ اچھا، ہن سمجھ نہیں آندی۔ اوہنے کہیا بلا چوہا ہوندا۔ کہندے بلا چوہا ہوندا، گلا چوہا ہوندا۔ فلوچ، فلوچ۔ صحیح گل نہیں۔ پہلے گلا کہتا، فیر بلا۔ بعد بلا کہتا۔ ہاں۔ لکڑ دا گھوڑا ہوندا۔ 200 گرام دی فنسی ہوندی۔ چوسن والا پھوڑا ہوندا۔ او پھٹے منہ، او مرو۔ واہ واہ، جراب تے ددری نکلی ہوندی۔ واہ واہ۔ تندور چ کتا ڈگیا ہوندا۔ واہ واہ واہ۔ اے یار، توں وی ہس خان صاحب۔ آہو یار، چلھے دا آلو ہوندا۔ آہا۔ چھلیا۔ سڑ گئے۔ او جی۔ بٹناں والا سپ ہوندا خان۔ مٹھی پاتھی ہوندی آ۔ مٹھی پاتھی۔ مٹھی پاتھی۔ مٹھی پاتھی۔ مزے نال بندہ کھاندا اے، چاہ چ بھیہ بھیہ کے۔ ہاں خان صاحب، کسٹرڈ چ پیاز پایا ہوندا۔ کسٹرڈ ای خراب کر تا سارا۔ لعنت تیرے تے۔ او تیری ڈش تے لعنت۔ ساڈے کسٹرڈ دے پیسے لگے تے گئے حرام کے۔ ہو جاندی، ہو جاندی۔ اوئے ہوئے ہوئے، ونگا جہاز ہوندا۔ آہا۔ ہاں، سڑک چ بالے پائے ہوندے۔ او لعنت۔ ہاں، سپ نال پھاہ لیا ہوندا۔ ہاں، گجی گمے دی ٹوپی بنائی ہوندی۔ خالی کر کے۔ او لعنت فرید۔ گری کڈھ کے وچوں، گری کڈھ کے۔ گری کڈھ کے وچوں۔ گجی گمے دی گری کڈھ کے۔ بلٹ پروف پکانا ہوندا۔ ہاں۔ بلٹ پروف۔ سدھا ای ٹھا۔ اج پکیاں تڑا تیاں خان صاحب۔ لو جی ناظرین، بس بھائی۔ نہیں، نہیں استاد جی۔ بس یار۔ بس نہیں، اج تے خان صاحب وی آئے، استاد جی، ذرا منورنجن واجے۔ ہاں، ہاں، واہ جی واہ۔ ترکڑ دنا نا تے دنا نا تے دنا، تے ترکڑ دھا، تے ترکڑ دھا، تے ترکڑ دھا۔ ہاں، اپنا گانا وجا رہیا سی ستندر سرتاج صاحب نے۔ جی، جی۔ اڈاریاں۔ آہا، واہ۔ خان صاحب، اجازت ہے؟ بسم اللہ۔ لو جی، اپنا بہت بہت خیال رکھنا جی۔ اذاناں شروع ہو گئیاں۔ ہاں جی، بالکل۔ اپنا بہت بہت خیال رکھنا۔ کل فیر انشاءاللہ تہاڈے نال ملاقات ہوئے گی۔ Thank you very much. اللہ حافظ۔ Love you.